سلام یا حسین علیہ السلام. دعا برائے تنزیل نور امامت. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ارزقتہم و تمتعہو فیہا طویلا. یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی و قروب المومنین بحق اخیق الحسین یا ابل فاضل العباس علیہ السلام. نزیلوں کا حیثو متجہت رکابی و ضیفکا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین. رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم و شاہل مخرجہم. پڑھو صلوات اہل بیت نبوت بابا کرام. صلی علی محمد و آل محمد. مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء ملت دے بلندی درجات. مجلس پاک دے جملہ حاضرین بانیان منتظمین اور معاونین دے تکمیل مقاصد اور قبولیت ہوائی دی خاطر بھی باب الہوائی خاندان تے باواز بلند صلوات. قبلہ ٹھیک بیٹھے ٹھیک بیٹھے کھلا کھلا بین دیو گے دھوپ بھی خیر ہے. تمام مریض مومنین دی شفا واسطے اور بالاخص جنہاں دی دعائیں تساں سادات غیر سادات دے اور میں حقیق دے ذمہ لگیاں نے ان مومنین دی صحت کاملہ دی خاطر بھی پورے خلوص نال سارے صلوات. صلی علی محمد و آل محمد. مالک پاک ولی اللہ علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمى امام زمن علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک اس تاجیل واسطے بھی جتنے بیٹھے ہو صلوات اچھی آواز نہ. صلی علی محمد و آل محمد اجل فرجہم و شاہل مخرجہم. واجب القادر سادات غیر سادات ملک عراق دیاں دو زمینہ ایسیاں نے جنہوں نے اللہ دے دو ولیاں نے خرید فرمائے. میں وقت مناسب پڑھنا ہے مجلس رنگ شاہ جی میں مکمل پڑھنا تھوڑی جی رستے بارش رکاوٹاں دی وجہ تو رستے دی خرابی دی وجہ تو آنے بھی قریباً آدھا گھنٹہ میں تاخیر ہو گئی. اس دی بانیان تو بھی تو آزاداران تو بھی معذرت. وقت مناسب مجلس مکمل. میں کہ دو زمینہ ملک عراق او با برکت با عزت با عظمت زمینہ نے جنہ دے خریدار نے اللہ دی دو حجت ہستیاں. بسم اللہ کریے جی. پہلی ہے سرزمین نجف و کوفہ. ایک صلوات سارے تلاوت فرما لو اچھی آواز. سید بسم اللہ. لو جی ایک دفعہ میں ان سادات دے آمن نال ایک دفعہ میں سطر پھر آکھ دے وہاں. ملک عراق دو زمینہ دو ولی خریدار. پہلی زمین ہے نجف و کوفہ. خریدار دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام. بحر النجف تو لے کے اتنے بزرگ چہرے ویکھ کے اتنے بڑے بھائی ویکھ کے اتنے سردار ویکھ کے میرا دل بن گیا میں اپنے بڑے بھائیاں اپنے بزرگاں دے انداز دی تاریخ والی مجلس. شکریہ جی. بحر النجف جڑے ظاہر و مالک پاک نصیب فرمان جڑا بندہ سکھ دے مالک ایسے ہی سال کرونا وائرس سمیت ہر آفت مصیبت تو اللہ اپنی مخلوق میں بنا دے. رستے کھلن تے ازادار کربلا جا کے مالکاں دی ازاداری اور سواری جڑے گئے ہو وہ گواہی دے دینا. نجف بلند جگہ تھے
خطہ عراق دا بلند ترین مقام ہے. نجف ہے ہی دو عبرانی زبان دے الفاظ دا مرکب نیجف جس سے کچھ بلند نہ ہو. لطف ہے گجرات پڑھنا یا علی علیہ السلام. چلو تو اتنا پیار کیتا ہے ان گرمی دے عروج تو میں ایک سطر اور آکھی جاواں. شیعہ صداون والا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ پڑھن والا زندگی بھر سجدے سر رکھ کے وحدہ لا شریک دا شکر ادا کرے. اللہ دی سے ایک نعمت عظما دا شکریہ شیعہ ادا نہیں کر سکتا. کیسا امام اول اللہ عطا کیتا, نام علی سب سے بلند. بڑی مہربانی, بہت شکریہ جی. حیدری امام کیسا ہے؟ کیوں اللہ دی حمد ہر سال نل کریے تو حق ادا نہیں کر سکتے؟ امام اول دا نام علی مانا سب سے بلند. آئے کعبے کعبہ دا مانا سب سے بلند. ستے نجف ہے, نجف دا مانا سب سے بلند. بڑی مہربانی, بہت شکریہ. آپ جی ہیں؟ ہاں جی قرآن پڑھ لو. حیدری علیہ السلام. بہت شکریہ. انشاءاللہ زندگی کیوں بہو جی گرمی ہے کڑی. اور بھائی غلام رضا جھنڈوی صاحب ایک قصیدہ لکھی آئی, وہ دا ایک مصرع میں بہت ہی پسند ہے. انہاں لکھے ماتمی پہ موسموں کا کیا اثر, ماتمی کا صاحبہ حسین ہے. زندگی باقی انشاءاللہ 9 ذی الحج محمدی کورس یا علی علیہ السلام. میں پھر آکھ دینا جی 9 ذی الحج زندگی ہے, ساتھ چل دینے, زندگی وفا کرے تو انشاءاللہ محمدی کور مولا دے بہت بڑے بڑے مداخان پڑھن گے. میں حقیر بھی انشاءاللہ اپنی مرضی دے وقت ہے, چونکہ نوکریاں زیادہ نہیں تو وقت میری مرضی دا تے حکم تہاڈی مرضی. لو سیدزادے توجہ رکھنا. اس نجف دی زمین دی خاصیت ہے. اے رمضان اچ باو جی تو علم اچ ہے اسی الحمدللہ بہت سارے ذاکرین اور عزاداران کربلا سے مالک دے سجدے. امیر المومنین دے حرم پاک کے ایک مجلس آئی. 28 سال تو نجف اشرف علم حاصل کرن والے ایک طالب علم اور عالم دین انہاں مجلس پڑھی اور میں بڑا ہی لطف لیا. انہاں حرم امیر المومنین دے وچ کھلو کے علی دی مزار والے پاسے ہاتھ کر کے آکھیا اے علی دے شہر دی مٹی دی خاصیت ہے, ایتھے علی دا دشمن دفن نہیں ہو سکتا. بڑی مہربان جیو سید. سرزمین نجف دشمن حیدر قرار قبول نہیں کرتی. اور کیا عزت والی جگہ ہے جی. جڑے گئے نے انہاں بڑا ہی لطف لمنے, جڑے اجے مالکاں دی حاضری نہیں لگوا سکے انہاں دا عشق شوق دوبالا ہونا ہے. شہر کوفہ دی آبادی مکدی ہے, چڑھائی شروع بلندی والے پاسے ٹردے جاؤ علی دے قریب. جب اس زمین دے خطے دی سب تو بلند جگہ تے پہنچو سامنے ایک ایسا حرم جدے اتے اتنا حسن ہے جو اکھ ہٹدی نہیں. بلند ترین گنبد اتے سونا پرچم, گنبد دے تلے مزار, مزار اترائے ہستیاں, ایک پاسے آدم ایک پاسے نوح, آتج اکبر دا دادا سلطان بڑھ کے سوتے بھائی. آپ جی ہیں جی قبلہ, بہت شکریہ. میں بسم اللہ کروں. اور جیسے اللہ دے بنائے امام تواڈے میرے واسطے نعمت عظما نے نا جی. مالکاں دی مودت, شہنشاواں دی ولایت, اللہ دی نعمت عظما دا نام ہے. ویسے انہاں دے شہر بھی بڑی بڑی نعمت. یہی میری مجلس ہے آج, اس وچ میں فضائل مصائب پڑھنے. نجف کربلا ذہن وچ رہے. بھجن قبلہ سرزمین نجف تے ایسا قبرستان ہے بالکل امیر دے حرم دے نال متصل, نام ہے وادی السلام. کم و بیش 70 کلومیٹر تک جڑا اس دا لبدا ہے نا جی ایریا, جڑا دریافت ہو گیا جتھے قبراں نظر آندیاں نے. کیونکہ تساں تکی ہونے بھی پنڈاں تھاواں دے چھوٹے چھوٹے قبرستان بھی بعض اوقات معدوم ہو ویندے پھر نئے بن گئے. یہ تو روئے زمین دی تخلیق دے بعد دا قبرستان ہے, سب تو بڑا. 70,000 نبی دفن نے. تاریخ آدھی ہے دیاں حداں ریاست دمشق نال ونج رل دیاں.
یہ جغرافیائی ہون ملک بنے نہ شام وکھرا، پہلے تو عرب آئی، اب عرب دے خطہ دمشق اور نجف دے درمیان اللہ 70,000 نبی بھیجے جنہاں دی قبرہ اس قبرستان اس نے، یہ جنت ہے۔ تو انہوں میں نے حکم ہے جیڑا بندہ نجف دی زواری تے جاوے او اپنے ہاتھ نال جتنے مومن یاد نے جیندیاں مویاں دیاں قبراں بنا کے آوے، جدوں زواری تے کوئی جاوے نا جی انہوں آکھے کرو اور کچھ نہ پھرے، ایک سجدہ حسین دا، ایک قبر وادی السلام دی میرے نام دی بنا کے آویں۔ معصوم فرمائندے نے اتھے قبر دا نقشہ بنان دا فائدہ کی ہے؟ مالک فرما رہے ہیں چوکر کلاں لالے موسے گجرات محمدی پورے سرگود بندہ مر جائے وہ رشتہ دار انہوں پنڈ دے قبرستان دفن کرن، بادشاہ فرمائندے نے میرا وعدہ ہویا او دفن اپنے پنڈ جو سی اٹھ سی علی دے قدمہ جو وادی السلام۔ بہت شکریہ۔ بڑی مہربانی تھی۔ اچھا جتنی دفعہ یا علی جدی قبر دا نقشہ ہوتے نا جی علی دے قدمہ وہ پنڈ دفن ہو گئی کیڑے وڈے محسن نے مالک اپنے منن والے نو چاہندے نے اوتھے بے شک سما دیو اٹھے میرے قدمہ یہ شفاعت دا وسیلہ ہے، یہ نجات دا ذریعہ ہے۔ جس وادی السلام وچ اٹھنا ہے اس تے قبر دا عذاب کوئی نہیں، منن والے نو مالک بچانا چاہندے۔ اچھا روئے زمین دی پہلی مٹی ہے جسی چو دور نکلدا ہے، ہن بھی میرے محترم بھائی دے ہاتھ وچ نجف دی مٹی چو نکلے ہوئے پتھر ہے، پتھر ہمیشہ پہاڑاں چو نکلدے نے، پہاڑاں دیاں بھی کاناں چو تلاش کر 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 کے بڑی مشکل نال قیمتی پتھر نکلدے۔ روئے زمین دی واحد مٹی ظاہراً بے جان تے علی دی جتی دا صدقہ، ایک دو دفعہ نہیں جدوں بھی اس قبرستان وچ بارش ہوئے علی دے قدماں دا صدقہ مٹی دور بن کے دور نجف پیدا کر دیا۔ دوسری زمین دا نام ہے سرزمین کربلا۔ اچھا جیسے نئے جف کثرت استعمال دی وجہ تو ہو گیا نجف قبلہ، ویسے ہی کرب و بلا ایک کیفیت دکھاں مصیبتاں دا اکٹھ، کثرت استعمال کرب و بلا کربلا بن گئے۔ نام تاریخ تو انہیں دے بہت ملنے مثلا بابل، غازریہ، ناصریہ، ارض نینوا، اور جڑے کچھ پرانے زوار یا زیادہ تحقیق کرنے والے تشریف فرماؤ اج بھی کربلا تو 6 کلومیٹر تے نینوا دی قبر ہے۔ ہاں یہ نینوا بنی اسد دی ایک ضعیف حال، قبیلہ بنی اسد اس قبیلے دی ایک ضعیف حال، نام ہے نینوا، اسم 6 مربع میل 9 مربع میل یا 12 مربع میل، یہ تو 3 حدود اربع ملن کے کربلا دے تاریخ ہے۔ چلو 6 آئی 9 آئی یا 12 آئی جتنی بھی آئی مالک ہی آئی بیچ دی نہ آئی۔ جدوں کوئی خریدار آوے آنا تو آکھیا بنجر بیابان زمین میں خرید کرنی، تو اے بڑھڑی آکھیا نہیں میں کچھ ہستیاں کچھ نشانیاں دسیاں، جب تک اس دا حقیقی خریدار کربلا نہ اسی میں اے زمین فروخت نہیں کرنی۔ پھر 2 محرم دا وکھرا باو جی مضمون ہے جو مالک کن تشریف لے آئے، کیسے بادشاہوں نے سرزمین خرید فرمائی۔ اتنا میں ضرور پڑھ دے جو 30,000 دینار منگی قیمت 60,000 دینار مالک ادا کی تھی، اور 60,000 دینار ادا کر کے مالکہ فرمایا اضافی رقم تاں دے رہے ہیں میرے آنن کربلا زوال۔ واہ بھائی واہ، او ہمنے میرے تے میرے اللہ دے مہمان تائے دے اڑے میرے زواراں دی خدمت کرنا تو اڑے تے لازم ہے۔ علیہ الصلوۃ جیو پہ، اور مالک نے پھر اضافی رقم خرچ کر کے نا جی ایک قیامت تک اپنے زواراں دے نام وقف کی تھی۔ کربلا زائر حسین دے نام عزیزم وقف ہے، یہی تے وجہ ہے گجرات چون 2-3-4 ہزار کلومیٹر دا سفر کر کے بندہ کربلا جاوے نماز قصر نہیں ہوندی۔ کربلا گھر جو ہویا تے گھر وچ نماز قصر زندگی دراز نہیں ہو۔ زمین مالک خرید فرمائی۔ اب جیسے ارض نجف چک میرے علم ہے جو وقفہ بھی ہم نے تے میں تو نال وعدہ کیتا ہے کونج کے میں دعا نہیں منگی میں نعرے نہیں مرائے میں اضافی گلاں نہیں کیتیاں، میں سیدزادہ ڈائریکٹ مجلس اس سے واسطے شروع کیتی ہے بھئی میں
تھوڑے وقت ساری پڑھ کے جاؤ. سرزمین کربلا مالک خرید فرمائی وقف ظاہر دینا، قدم رکھ کے مٹی نو شفا بنایا. روئے زمین دی 18,000 الامین دی واحد مٹی ہے کربلا جدا کھانا حلال ہے وچ شفا ہے. مٹی کسے پاک جگہ دی ہوئے نا، جتنی پاک جگہ دی مٹی کھانا من ہے، حرام ہے شریعت وچ. اور شریعت وچ کیوں من ہے؟ انسان بنے 4 چیزاں دا، اگ پانی ہوا مہربانی مٹی. تے مٹی کھان دا مطلب ہے انسان دا گوشت کھانا. میرے عزیزان یاد رکھنا، اللہ شریعت وچ کچھ کرن دا حکم دیتا ہے نا، جڑے کم واجب نے انہاں دی بھی کوئی وجہ ہے. اللہ بلا وجہ کچھ فرض نہیں کیتا. بڑی من خوشی ہوئی ہے جدو سید اعلان کیتا ہے بھائی وقفہ نماز ہونا ہے. نماز واجب ہے جی، بڑی مہربانی. میں کدی مرشد بھائی جان کدی کسی دوسرے زندگی گزر گئی 18واں سال ہے 17 پورے ہو گئے مالکان دے دکھ پڑ دے فضائل پہ، میں کدی کسی دوسرے مذہب دی گل ممبر تو کیتی نہیں. کوئی آنکھ ہی صحیح تے میں آدم میں پتہ ہی کوئی نہیں، میں تو صرف 12 دے سچے مذہب دا پتہ جو میرا اپنے میں وہ دے متعلق جاننا. میرے مذہب سر ہلاونا، میں داد نہیں منگی، میں تواڈی شیعہ دی تائید چاہیے. میرے مذہب 12 امامہ دے مذہب نماز واجب ہے. بے شک بڑی مہربانی دی میری مجلس ایتھے اس گل تے تو تائید کی تھی پوری. ساڈے مذہب وچ نماز ہے واجب. اچھا انسان ہے نا خطا دا پتلا ہے، بہکاوے شیطان دے چاہ کے جے کدی قضا ہو گئی نماز رہ گئی اللہ قضا رکھی، بندے دے بچے نال معافی مانگ لوے اللہ معاف کر دے سی. قضا دی معافی ہے، انکار دی معافی نہیں. بہت شکریہ جی بندے دی رہ گئی نا غلطی ہو گئی، وہ ہے بندے تے اللہ دا معاملہ. لیکن جڑا آکھے نا نماز کوئی نہیں وہ دا پھر 12 امامہ دے مذہب نال کوئی تعلق. جڑا اللہ دے واجبات تو روکے او حسین دا کچھ نہیں لگتا. گل آ گئی بابا جی تے میں ممبر تو کر کے جاؤں. جڑا آکھے نا نماز ضروری نہیں، جڑا نماز تے عزاداری دا مقابلہ کراوے. اب مقابلہ کیوں کرائی دے؟ 2 چیزاں دا، ایک نو ہرانا ہوندا ہے، ایک نو جتانا ہوندا ہے. ایک نو گھٹانا ہوندا ہے، ایک نو ودھانا ہوندا ہے. ایک نو رکھنا ہوندا ہے، ایک نو چھڈنا ہوندا ہے. جیسے الیکشن وچ 2 پارٹیاں لڑ رہی ہیں، ایک نو رکھ دیندے ہو دوسرے نو، یعنی مقابلہ اتھے جتھے ایک نو رکھنا ہے ایک نو چھڈنا ہے. جیڑا بھی بندہ اب محرم قریب ہے بالکل ایام عزا، ویسے حسین دے رون دا کوئی موسم مخصوص نہیں مگر شہادت دے مخصوص ایام نے. محرم الحرام دے قریب آئے گا نا تو اس قسم دیاں بہت ساریاں گلاں نیٹ تے تقریراں سیدزادہ لبن لگ جائے. جیڑا بندہ مقابلہ کراوے نا حسین دی عزاداری تے نماز دا، چاہے وہ کسے پاسوں بھی ہوئے، نماز والے پاسے ہوئے یا حسین والے پاسے، جیڑا مقابلہ کراوے یاد رکھنا وہ 2 وچوں ایک نو چھڈنا چاہتا ہے، یا نماز چھڈنا چاہتا ہے یا پھر حسین چھڈنا چاہتا ہے. یاد رکھنا واجب تے امام دا مقابلہ نہیں ہوتا، امام آندا ہی واجب سمجھان واسطے. اور جی کربلا دی ریت تے بادشاہ دا سجدہ ہے نا جی، میری گفتگو بوجھ تو نہیں بن رہی. بادشاہ حسین علیہ السلام نماز والا سجدہ قنات دے اندر کر سکتے ہیں؟ بولو کر سکتے ہیں؟ 12 کے ٹبے تے نماز کیوں پڑھی؟ قیامت تک مورخ دی غلط فہمی دور کرنا. امام جان دے ان کل نو یزید تخت تے بیٹھ کے آکھنا ہے حسین نماز نہیں پڑھدا، تو پھر لکھاں گواہ ہوون جو جدے تے بے نماز ہون دی الزام لا کے قتل دا فتویٰ پیا دیندا ہے، وہ تے ٹبے تے خنجر تلے بھی سجدے کردا. نماز واجب ہے، اللہ واجب تاں کیتی ہے جو بندے دا تکبر مک جائے. میں کہ ہر واجب دی ایک وجہ ہے. نماز واجب کیوں کیتی؟ بھئی جاندا سجدہ مصطفیٰ کرن، جائے اللہ دے بارگاہ چلی مرتضیٰ جھکیں، تو میرے تیرے سجدے دا محتاج نہیں، مگر 17 رکعتاں واجب کر کے 34 سجدے کروا کے یہ تیرا تے میرا فائدہ ہے. بندے چ آتش بھی ہے نا، میں ہون گنوائے نا، اگ پانی ہوا مٹی، یہ اگ دی وجہ تو نا سید انسان تکبر کردا ہے. تے اللہ نماز واجب کیتی ہے جنوں جھکن دی عادت ہوئے وہ تکبر نہیں کردا. بھائی شکریہ بڑی مہربانی اس گل تے داد دیتی. روزہ واجب کیوں ہے؟ اللہ دے خزانے کوئی کمی ہے؟ بھئی 1 مہینہ ہڑتال کرا لیے چلو راشن پورا ہو گیا؟ نہیں.
اللہ دے خزانے چ کوئی کمی نہیں. روزہ کیوں واجب کیتا ہے؟ جو جنہوں بھوک لگے ان پتہ لگ رہا ہے بھوکے دی نبدی کنجے. مفلس دی زندگی دا احساس ہوندہ ہے بندہ روزے دار ہوئے. حج واجب ہے، مساوات، لباس ایک جیسا، امیر ہے تے بھامے فقیر ہے، دو چادروں دا لباس. زکوٰۃ ایک نظام اللہ چاہتا ہے، امیراں تو لو، عادت پاؤ، غریباں چ تقسیم کرو. غرض ہر واجب دی کوئی وجہ ہے. اسی طرح ہر امتناع دا فلسفہ ہے. مٹی کیوں حرام ہے؟ مٹی نال بندہ بنے ہے. مٹی کھان دا مطلب ہے انسان دا گوشت کھانا. یہ دا مطلب ہے زمین دی مٹی کھاؤ تو حرام ہے. روح زمین تے واحد ٹکڑا کربلا جی دی مٹی کھان حلال بھی ہے، ویک شفا بھی ہے. آپ جی ہیں گل لمبی ہو گئی، مقابی ہے. نتیجہ آگے سے نجف اور کربلا. کربلا دی خاک تواڈی میری نجات دا وسیلہ ہے. اچھا بچیاں نو شاید یاد نہ ہوئے جی، بزرگاں سارے سنے ہو سی. ایک سرائکی زبان دے مظفر گڑھ ضلع دے بہت کمال شاعر اور مولد ذاکر گزرن خادم حسین آصفی مرحوم. کیا مالکم کمال قلم عطا کیتا انہاں دیاں دو سطراں جی میں تے لکھ کے رکھیاں. میں اولاد نو وصیت کرنی ہے میں جدوں مراں اے سطراں میرے کفن چومن. آصفی صاحب وصیت کر گئے میں مر ونجاں، سرائکی ادب، میں مر ونجاں میرے منہ تے لواہ خاک کربل دی. میں مر ونجاں میرے منہ تے لواہ خاک کربل دی. وہ فرما گئے ای ہوتا ایک وسیلہ ہے خدا کو منہ دکھاون دا. آپ جی ہیں السلام علیکم حیدری جیو پہ مالک سلامت رکھیں. بہت شکریہ جی. خاک شفا وسیلہ نجات. اچھا پھر زواران دی گواہی چاہی دی ہے جی. جاوی نا نجف اشرف مالک پاک دے حرم مقدس 365 دنوں دا کوئی دن بابا کسے دن دا کوئی گھنٹہ خالی نہیں جدوں عربی اپنے دی جنازے چاہ کے مولد حرم میں جنار لگاتار ایک پورا رستہ ہے. جنازے آن دن حرم نال مس کر دن پھر وادی السلام دفن کر دن. قدیم دور آئی سید خادم آئی حرم امیر المومنین. کربلا اور نجف فضائل مصائبی ذہن اجرم. شام دا وقت آئی جدید دور نہ آئی بے لوگ جہازاں تے کروڑاں دی تعداد پیدل زوار ونجنا لے خچر تے گھوڑے تے اٹھتے کم لوگوں نے. عشاء دے بعد حرم امیر بند کیتا اپنی جگہ تے آرام شروع کیتا. اکھ بند ہوئی تے خواب وچ امیر دی زیارت. مولا فرمائے جلدی اٹھ جاگ دروازہ کھول رستے تے جا جنازہ آ رہے ولید شہران دے قابل نہیں وہ دا رستہ روک. خادم دروازہ کھولے حرم دوبارہ بند کیتا. باؤ جی دوڑ کے جتھوں جنازے آندے ہیں اس رستے تے گیا. رات کھڑا رہا جنازہ کوئی نہ. دن آندہ مولا دے حرم نوکری کر دے پھر رستے تے پورا دن گزریا جنازہ نہ آیا. اگلی مغربین دی نماز پھر پڑھ لی جنازہ کوئی نہ آیا. بعد از مغربین حرم پاک بند کر کے امیر نال توسل بیٹھے کر دے. حکم علیدہ آئی مدینہ تو العلم دے باب دا حکم آئی. علیدہ آمن خواب نہیں ہوندہ حکم ہوندہ ہے. حکم علیدہ آئی جنازہ آیا نہیں اللہ جانے کیڑا راز ہے. ایک قبلہ سے راز ہے. پھر جو آنکھ لگی تے مولا پھر فرمایا آج کل نالو زیادہ جلدی کر. تیزی نال اٹھی دروازہ کھول دوڑ جنازہ قریب آ گیا ادھر استقبال کر. حیران ہونے تو حق بنتا ہے. وہ جڑا جنازہ کل میں روکیا نا جو میرے شہر نہ ہوئے بڑا گناہ گار ہے وہ قریب آ گیا ان کا استقبال کر ان میرے حرم میں لیا ان طواف کرا پھر وہ دفن میں جا کے شامل ہو. اٹھ پیا آدھے خاکی انسان کا نظر خیال ہے کل تک اتنا گناہ گار جو علی دے حرم آمن دے قابل نہیں. اللہ جانے ایک رات بدل کے نگیا کیڑا اس تے کرم ہو گیا جو آج علی پہ آدھے استقبال بھی کر طواف بھی کرا دفن شامل بھی ہو. آدھے میں سوچتا ہوں جا رہے ہیں حرم امیری جو آواز آئی میرے حرم دا خادم حیران نہ ہو میں ہاں علی کالا اللہ حکم اپنی جاتے تبدیلی اس وجہ تو آئی. یہ دی قوم دا جنازہ چاہ کے پوری نجف واسطے عراق دے صحرائے جو آندھی چلی اور رستہ بھول کے چلے گئے کربلا. کربلا دی تیز ہوا نال حسین دے شہر دی مٹی ہو دے کفن دے آئی. اللہ سارے گناہ معاف کر چھوڑے. اللہ تھوڑا بھلا کرے جی. یا علی یا رسول اللہ
یا علی علیہ السلام بے شمار بانیان سادات نے بھی سادات تا خلوص ویکھو فضائل مومنین دی اکھ دا وضو ہو گیا نجف و کربلا دے ترائے رستے ایک 85 کلومیٹر توڑیاں دعاواں نال میں نے اے چھٹا سال ہے میں مشی کردہ چیلم تے پیدل نجف تو کربلا او 100 کلومیٹر ایک تیسرا رستہ ہے ان وقت دن شت فرات یہ بابا جی دریا تھے نا موڑ جمیں جمیں دریا ٹر دے نال نال رستہ ہے یہ ہے 144 کلومیٹر اور نجف کربلا دے درمیان پہلی سطر مصائب دی پیادہ 144 کلومیٹر رستہ نہیں علی دیاں دھیاں تے پتران دا قبرستان ہے بڑا بھلا ہو جائے میں باو جی صدقے ہو جاواں مولا جان دن تھوڑی عقیدت نو بانیان دی عقیدت نو شور 5 بندے مچاویں نو دا نام مجلس نہیں اجڑی ہر پاسے ہائے دی آواز ہوندی ہے نا میں بڑا مطمئن ہوں جو انا ہے کیتی میں کہ قبرستان ہے کنج بنے ہیں بیٹا آن چڑ اٹھاں تے چڑھایا نے سید زادیاں نو بوکن والیاں زباناں ہر دور وچ رہیاں علی دی عزت تے بوکن والے اج اس دین دا کلمہ پڑھ دے نا اس دین تے علی دے گھر دا خرچہ ویکھ یہ پوری دنیا دے بلا تفریق فرقہ شیعہ سنی اٹھ نہیں کھڑے ہوئے توہین علی دی نہ کر توہین علی دے پتران دی نہ کر ہر ذی شعور جان دے جو میں کلمہ پڑھ دا تو اس تے علی دے گھر دا بڑا خرچہ ہے یہ خرچہ ان چاڑ اٹھ دی میں تفصیل پڑھ دا رہا 1 منٹ سے یہ بچیاں واسطے بزرگ سمجھ دیں چونکہ بچیاں نو اس دور وچ پتہ نہیں انہاں واسطے عرض کردا اٹھ دی ہوندی بیٹا ایک خاص عمر وہ عمر پوری نہ ہوئے نا زنگ شاہ جی کسے نو بھائی صادق شاہ سواری کرن نہیں دیندا اگر وہ دی عمر پوری نہ ہوئے اٹھ دی کانڈ تے کسے نو بٹھاؤ ایسی حرکتاں کرے گا جو سوار گر جائے ہن ہائے کر سکو جتھے جتھے سید بیٹھے ہو تو میں پہلی سطر انج کر کے آکھاں انہاں اٹھاں تے سوار کیتا نے جنہاں دی عمر پوری نہیں الحمدللہ رب العالمین مضمون بڑا لمبا ہے میں 10 منٹ بابا جی معافی 5 منٹ زیادہ پڑ گیا اس دی بھی معافی مگر سفر لمبا کیتا ہی سادات دا پیار آئی انہاں دا حکم آئی میں چاہتا ہی مجلس مکمل ہوئے بابا جی اٹھاں نو دوڑان دے ہن رستے تسی سید زادے معاف کر دے ہو اگر تے میں پوری روایت نہیں ایک ادھا جملہ آتا میں جدوں دا پڑھے میں یاد کردہ پھر رونا پاک اماں دی قبر تے نا علی بادشاہ دی تھی ایک کربلا تو کوفہ تے سفر تے گل کیتی ہے فطرت ہے نا جی دھیاں ماں دکھ سنا دیاں سید زادہ ماں نو دکھ سنا دیاں بابا جی بی بی گل کیتی اماں بے پلانے اٹھن اتے تیری دھیاں تے نواں سواران میں پوری گل نہیں کرنی جو مجلس سے ڈھیر سارے سید بیٹھے بی بی پیا دے اماں شامیاں دے ہتھاں چوندے انتازیاں نے تے اماں اسی ساریاں زخمی تاہاں بہانہ اٹھاں دا ہوندا مرحبا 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 زم اللہ ہو جورکم میں صدقے بھائی آئے کر کے رونا 6ویں بادشاہ البغاء للحسین کتاب 6ویں شہنشاہ دی سنت ہے اگر آواز بلند ہوئے پھر آئے کرو میں صدقے ہو جاواں تقریباً میرے سمیت اسی سارے مداح خان ایک دکھ پڑھ دیاں جو 2 جنازے علی بادشاہ دے گھر دے قیدی اٹھنے معاف کر دینا کہ بلا دل دکھیا ہوئے نا معاف کر دینا نرم دل شیعہ بیٹھے ہو 2 جنازے زنجیرہ نال رسیاں نال اٹھنے ایک 4 سال دی چھوٹی بطول دا ایک 14 سال دے بغداد دے قیدی دا انجی اکھ دیں اچھا ہون ذرا میں سید بھائی میں جنہ دا تعارف ہے جنہ دا نہیں میں ہائے تو سمجھاں گا سید کتھے کتھے دھوپتے بے کے غریب نو رونا لے اجر تا حسین دی ماں کو لے میں حقیر کول مسافر کول تا تسا سیدہ امتیوں وستے گجرات ضلع دے ازادار دعائے دعا لون اور دعا دیون دی خاطر پردے ستر رکھ دا پیاں جڑیاں ہن اٹھاں تے سوار کربلا تو کوفہ ویندیاں انہاں دے ہاتھ ہن نال ہن بچے سوار اٹھاں نو دوڑان دیاں میں معاف کرنا آگے جملہ اوکھا پڑ گیا تو زبرداشت نہیں کیتا میں معاف کر دینا اٹھاں نو دوڑان دیاں دوڑ دے ہوئے اٹھاں تو شہزادے تے شہزادیاں چڑھ دیاں ہائے کرن والے ہو کسے ایک اٹھ تو جھڑ دیاں کسے دوسری دی وجہ تو شہید ہو دیاں
جدا کوئی جنازہ علی زین العابدین ویکھنا نا دوڑ دے اٹھتے توک وچ گردن پھیر کے ہوا نو حکم دیندے ہن ہوا تیز چل مٹی اڑا پردہ دار دا کفن بنا میری پردہ دار دی قبر بنا ہون گجرات دے غیور ازادار وزن کرو جنہاں دے کفن تے قبراں سہرا دی مٹی بنائیاں کسے انہاں دیاں وی رسیاں لہائیاں اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ اے تو پیر صادق شاہ جدو اللہ دی عدالت وچ پیشی ہو سی نبی دی پاک زخمی دی پھر پتہ لگ سی جو علی دے گھر دے کتنے جنازے جڑے قیدی تے بے کفن اٹھے پہنچ گئیاں کوفے کربلا تو کوفہ پھر زوار گواہی دیونا یہی مجلس جتنا حصہ رہ گئی اگلی دفعہ جدو زیارت ہو سی میں یہی سنا سا این ممکن ہے میں نو محمدی کول یہی سنا دے ماں میں یاد کرانا جو کوفے دا کچھ حصہ رہے کوفے دے باروں مسجد ہے نام مسجد ہے ہنانا مانا بندہ ہے نوے پڑھنے والی مسجد اس مسجد 2 دفعہ نوے پڑھے ایک دفعہ 21 رمضان جدوں کریمین حسنین شریفین باب علی دا جنازہ لے کے گزرے یہ مسجد روئی بھی آئی چھکی بھی آئی جدروں علی دا جنازہ گزرے اس پاسے آج تک مسجد چھکی ہوئی ہے کئی دفعہ تعمیر کیتی نے پھر اسے پاسے جھک دیئے جدوں اور میں بہار الانوار اچ بجا پڑی ہے جو مسجد میں سمجھی تا یہ جو مسجد کیوں روئی علی بادشاہ دا جنازہ جدہ پتر لے کے ٹرن او پیچھے دوڑ پئی جس ٹرنا کوئی نہیں سکھیا پیو دے جنازے دے پیچھے دی دوڑ دی ڈٹھی تے مسجد جھک بھی گئی مسجد رو یا حسین آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی اجرکم من السیدہ جی آکھاں یہ تیرا کوکا نال رون تیری میری نجات دا شالا سبب پڑے بڑا وڈا اجرے مظلوم دے غم میں جائے یہ کوئی عام چیز نہیں یہ زخمی حسین دے زخم دا مرہم ہے نبی دی پاک دی عزیزم رومال بھیج دیں جنت والا جس اکھ تلے جنتی رومال فرشتے پہنچیں دیں اس اکھ چوہاں لڑ دیا بڑی قیمتی مرہم غریب کربلا دے زخم دا مک گئی میرے اسے دی مجلس قریب آ گیا جتنے منٹ میں سید تو منگے انہوں تھی چھڑن لگا پہنچ گئی کوفہ دے باہر اعلان ہویا 12 شہزادیاں آ گئی کوفے دے گورنر پیغام بھیجئے چلو ہون مزید توڑا دل نہ دکھاواں او جنہ استقبال کرنے نہ کل او اجے پہنچے نہیں استقبال والے وزنی پھول بھی اجے چھتا تک آئے نہیں ایک رات علی دیاں دیاں نو کوفہ دے باہر قیام کراؤ قیام دا حکم آیا اس سے مسجد حنان نائے چھے نوے پڑھنے ایک دوجی باری نوے پڑھنے اس بارہ دے تیرہ دی رات کوئی نوادس نہیں کو ایڈ کرنے تے سلام اس مسجد نو علی خود بنا جائی جدو مالک دی شاہی آئی یہ مسجد حنانہ دے پتھر علی اپنے ہتھا نال رکھ ویندے رہیا تے پھر تاریخ پتہ ادو لگا جو علی دیاں دیواراں کیوں بنائیاں علی چاندے ہیں میرے شہر جا کے توڑے ایک رات تو میری ادھیاں پردے چھائے جاؤں جدو حکم آئے نہ رات گزارے نے اس مسجد اچھ بٹھایا نے کافلہ دیواراں نال بے گئیاں تھکی ہوئیاں لٹی ہوئیاں زخمی سیدزادیاں دیواراں نال بارو کھڑے کر دیتے نے نیزیاں تے سار جیڑے ویکھ آئے ہو گواہی دیونا جیڑے نہیں ویکھ آئے جدو مسجد حنانہ کوفہ جاسو سواڈی آئے نکل سی بابا جی مسجد دے اتج مقام ہے جنہوں آدھن مقام میں راس الحسین شیخ حر عاملی شیعہ محدث گزرے انہوں دی ایک روایت آج بھی پکے قلم نال اس مقام دے اتے لکھی کھلیے جا تے اکھا نال میں پتہ نہیں کتنی دفعہ پڑھ کے آیا تم ہی پڑھ شمر دے ایک ہاتھ ہے غریب دا سار دو جے ہاتھ خنجر میں امتیاں میں سیدان دے سامنے روایت پردے نال انج پیا پڑھدا آسے پاسے دیوار نال بہنا بیٹھے نہیں ایک کمینہ درمیان اچ بے کے سر تو خون صاف کردا رہا توڑی ہائے دی قسم اشارہ کر کے پیا گزرتا سیدزادے خون انج صاحب کی تصویر صادق شاہ جو آج بھی لکھے کھلے غریب دے سر دے کچھ آزا اس سے جگہ تے دفن ہے اللہ مان آفرین بھائی مرحبا بڑا بڑا ظلم آئی نا جی بہنہ دے سامنے ویر دے کٹے سر تے ظلم دی اخیر آئی بھائی جی
مسجد نہیں رنی، ماواں پتراں دے سر ویکھ کے رنیاں، مسجد نہیں رنی، دھیاں پیو دے کٹے سر ڈٹھن، مسجد نہیں روئی، بہناں براواں دے لڑ دے خون ڈٹھن تے روئیاں، مسجد نہیں روئی۔ مسجد ادو روئی ہے جدو رات گلی دیوار نال ولی بادشاہ دی ایک نو اٹھی، جہندہ 6 مہینے دا ایک دن نے 3 وار پتر کو اٹھائی، او پتر دے تلے آکے کھلی آدھی اصغر ایڈے چھوٹے بچیاں نو ماما دے بغیر نیند نہیں آدھی، اصغر نیزے تلے آ میرے ہتھاں دے تے 10 جنگل جتری جی راتے کیویں ودا سمدہ ہے۔ مرحبا مرحبا جرکم اللہ۔ بس اصغر دی ماں دا وین سن کے بابا جی مسجد دے پتھر چرون دی مشہور ہو گئی، ہنانا نوے پڑھنے والی رات گزر گئی۔ ایک گل موسم دی کراں، 2 منٹ دی مجلس باقی، رات گزر گئی تے حکم آیا علی بادشاہ دیاں دھیاں بازار آ۔ یہ حکم اس ویلے آیا جدہ سجاد پیو دا جنازہ دفنا بن گیا، ادوں بابے دی قبر بنائی تے وقت اٹھ پے، اصلی آنکھیں بابو تو ان مکان دے بھی فرمایا نہیں نہ بے سکتا، شمر آنکھیں کافلہ ٹورو، میں نظر نہیں آندہ کافلہ ٹوردہ نہیں، او میری بہن تے ظلم کر دے، میری 4 سال دی بہن ایک ایک اگے ہاتھ وان کے وہ دی پوچھ دی ہے کسے میرا بھرا ڈٹ ہے، کسے ساڑھے پور دا سالار یا حسین۔ واہ سید میں بسم اللہ کہہ رہا، حق ادا ہو گیا بھائی، حق ادا ہو گیا سادات۔ اللہ بانیان دے مرحومین دے گناہ معاف فرماوے، اس گھر دے مکینہ تے نہ دیا نسلہ تے رحمت دا نزول ہوئے۔ آخری 1.5 منٹ رہ گیا مجلس دا، آج تک ایک دنیا تے دستور ہے جی، اے ادھا منٹ سنو۔ آج قبلہ میں تھوڑے عزیزاں دا تھوڑا دے امتحان لینا، کتنا احترام والا مصائب سمجھ سکتے ہیں، بزرگاں دا نا میری اوقات نہیں، انہا عزیزاں دا انہا بچیاں دا، ایک اشارے نال مصائب پورا پڑھوں تے 1 منٹ ہے۔ آج بھی دنیا تے دستور ہے، ہر بادشاہ دوجے ملک اپنا سفیر بھیج دے، پاکستان دے سفیر دنیا دے ہر ملک کے چند سوا ایک دے، جدو بادشاہ اس ملک دے دورے تے جاوے نا استقبال کرنے واسطے اگوں پہلے سفیر آن دے، ایک سفیر حسین کوفے بھیجی آئی جدہ نام مسلم آئی، گجرات علیم 9 ذی-الحج نو مسلم نو پتہ لگے میرے بادشاہ کربلا انہیں مسلم کوفہ دے دروازے تے آ گئے، جنہا سمجھ کے آئے کی دیدون میرا کروڑ سلام ہے۔ میں صدقے استقبال واسطے شالہ بھلاؤں نے بزرگوں کیا کہنے، استقبال واسطے مسلم دروازے تے آ پہنچیں جو میرے بادشاہ انہیں، بادشاہ نو رستے تے دیر ہو گئی، 34 دن بادشاہ نہ آیا، وکیل دروازے تے کھڑا رہا، اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ، اجرکم من السیدہ توڑے ماتم دی قسم سیدہ دی ہائے دی قسم، 34واں دہاڑائی 13 محرم آئی، صبح دویلا آئی، بادشاہ دی اچھی سواری کوفہ دے صدر دروازے تے آ گئی، مسلم دی نگاہ بادشاہ تے پئی، بادشاہ دی مسلم تے اے تے بند سنیا اس نے نا جو بزرگ ذاکر پڑھ دے 2 مقتولہ دیاں بعد گسن دے نہیں ہو یا اکھیاں باندے، نہ مسلم دی اکھی باند، نہ بادشاہ حسین دیاں باند، نہ کوئی ان دیاں اکھاں تے ہاتھ رکھن والا، نہ کوئی یہ دیا ان چپڑا، جنہ حسین دی اکھاں تے ہاتھ رکھنے آنو نہ دے ہاتھ رج گئے، جنہ مسلم دی اکھاں تے ہاتھ رکھنے آنو کوفہ دی گنگلیاں جرل گئے، اور ماتم کر کے رومن آلے شریفوں 4 اکھاں ایک کوئی انتے پہلے حسین بولین، زخمی وکیل دا زخمی سفیر دا منہ چوم کے آدین پر چاونی ہوئی، آئے او پتران دی تیرا شکر گزار، رو حسین احسان اس دے، او جے چولے چاکے کی دیکھ ایک جہاں تے وینے پر چاونی ہوئی۔ جواب پڑھا جا وقت موقعی آباؤ زیادہ پڑھیا، جواب پڑھا جائے تگال کی تھی حسین میں پتران دی مکان دینا تیرا شکر گزارا، تیرے حرم دا شکر گزارا، مسلم پتران دا نام نہیں چاہیا، حرم دا نام نہیں چاہیا، اچھی جاتے رمین رو کیا دن میری بھی خیر میرے پتران دی خیر، تسی ہیو بج دا سو کیوں آن دی ای بین، او بازار دوے چبی بی دے دلے دا چینے کیوں آن دی ای، اللہ القوم العالمین۔
صدا بڑی مقبول مجلس مالک مانی مجلس سے عزت رفت صفحہ فرمان مرحومین نے مالک درجات بلند فرمان وقفہ نماز اور لنگر اور سامنے کوٹھی میرے کبیر اتھے لنگر پاک دا امام کی دیا وقفہ فورن بعد دے کینٹر وقفہ فورن بعد عسکر رضوانی صاحب مالک منظر مہندی علامہ علی ناصر حسینی سید اقبال حسین سے بجانا رکھتا اپنے